الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند و بڑی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين نوجوان کریم ناصری سناؤ مگر میرا خیال ہے شام سنے تھی رات لیٹ گئی تو سنا تھا سن دے رہی ہو ہم تقریر نہ کر رہی ہے مصطفیٰ آئے دنیا پہ گیا مصطفیٰ آئے دہائیاں نہیں بھائی نیچے نہیں دہائی پا دے ہو مصطفیٰ آئے دہائیاں ہاتھ بلند کر کے پڑھو مدینے آواز جاوے مصطفیٰ آئے دہائیاں مصطفیٰ رب کے سجدے خدایاں بہ گیاں اے خدایاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بہ گیاں اور تو جنا بھی گٹھڑی چک کے تر پیوں تو جنابی گٹھڑی چک کے تر پیوں حق دی رات پھر مائیاں بہ گیاں مصطفیٰ رب کے سجدے خدایاں بہ گیاں اور سچا دن چڑیا کھجوراں اگ پیاں
کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں اور رب نے سانو بخش دینا رب دی سون رب نے سانو بخش دینا رب دی سون آقا والوں جے گواہیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ دوسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس گاؤں اپنے سے علاقہ کاما والی روڈ اڈا پنواں دے اندر انعقاد پذیر ہیں میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانیان جناب میاں محمد ماجد امجد صاحب میاں زبیر امجد میاں محمد عمر جاوید صاحب انجینئر میاں محمد عمیر جاوید صاحب حافظ محمد زبیر جاوید صاحب اور دیگر تمام احباب جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا دعا گوہاں کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبح حضور اپنی ماں دی گودی اچھ تشریف لگے آئے اللہ میری اور آپ باپ دی اج دی رات قبول و منظور فرمائے اور ان دی والدہ مرحومہ دے اللہ قبر دی راتاں منور فرمائے میرے چورہ شریف دے خلیفہ صاحب تشریف فرمانے ماشاءاللہ اللہ تبارک و تعالی خلفاء اعظام علماء کرام سناخانان رسول اللہ تبارک و تعالی سارے دل لحن اور نطق دے اندر برکات نصیب فرمائے نقیب ملت اسلامیہ آل رسول نسل رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید حسن رضا شاہ صاحب کاظمی اپنی نقابت دل پذیر نلمنوں اور اپا بابنو محضوظ فرما رہے سن رب تعالیٰ ان دے نطق دے اندر بھی برکات نصیب فرمائے قرب و جوار تو تسی تشریف لکے آئے ہر قدم تے رب تعالیٰ نیکیاں دے ذخیرے عطا فرمائے رات زیادہ گزر گئی بالکل تھوڑی باقی ہے دنیا داران دے ساؤنڈا تے اللہ والیں دے جاگن دا ویلا ہو گیا ہے دنیا دے بازار دن نو کھل دن دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دا ہے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ رحمت منگن والیاں کارن کھلا ہے دروازہ اللہ دی رحمتان دے دروازے دے کھلنے دا وقت ہے رحمت دے بازار دے کھلنے دا وقت ہے اللہ والن دی خریداری دا وقت ہے یقین کرو نوجوانوں نے جدو ساری ساری رات نبی پاک دے محفل دی میلاد دی وچ بیٹھا دیکھنا تے میں سوچنا یقیناً کدھر شیطان بیٹھ کے روندہ ضرور ہوئے گا کہ انٹرنیٹ واٹس ایپ فیس بک کیبل اتنیاں ترشیاں دے کے شیطان نے ویکھ لیا پر محمد دے نوکران دا نشہ نہیں اتر رہا
اتنی سردی دی رات ساری رات بیٹھنا اور پھر نوجوان طبقے دا بیٹھنا بڑا مشکل ہے. خوش بخت ہو کہ زندگی دیکھ رات پھر حضور دے ذکر چ گزر گئی. قیامت میں جدو ان راتاں دا مل پینا تو سا عرض کرنی یا اللہ کدے زندگی دیاں ساریاں راتاں حضور دے ذکر چ گزار کے آ جالا. نوجوانہ نے بڑی خوبصورت محفل دا اہتمام کیتا ہے. میرا چونکہ رات 1 بجے دا وعدہ سی, میں اپنے بالکل ٹائم دے مطابق پورے 1 بجے پہنچ گیا. عمر مینوں ماشاءاللہ کل جمعہ پڑھن گئی سیالکوٹ تے مینوں یاد کراون گئی کہ تساں آونا جی. میں کہا جی میں انشاءاللہ ضرور حاضر ہوواں گا. تو میں چونکہ شوق پورا تقریر کر کے پھر حاضر ہونا سی. اللہ تبارک و تعالی حاضریاں قبول فرمائے. پہ بالکل بھی تواڈی زیادہ دیر سما خراشی نہیں کرنی. میں تانوں خالص نبی پاک دا میلاد سنانا ہے انشاءاللہ العزیز, کیونکہ میلاد شریف دا ماہ مکرم ہے. آیت مبارکہ میں میلاد شریف دے حوالہ نبی پڑھنے دا شرف حاصل کیتا. ارشاد فرمایا وسلام علیہ یوم ولد, فرمایا سلام ہوئے اس دن تے جدو انہاں دی ولادت ہوئی. ویوم یموت, اس دن تے بھی سلام ہوئے جدو اسی انہاں نو موت دیواں گے اپنے وصل دی دولت وصال عطا کران گے. ویوم یبعث حیا, فرمایا اس دن تے بھی سلام ہوئے جدو اسی موت دے بعد نویں زندگی دے کے اپنی بارگاہ وچ بلا لواں گے. اس آیت مبارکہ دے اندر اللہ نے 3 سلام فرمائے. قرآن مجید اللہ نے انبیاء دے نام لے لے کے سلام فرمایا. فرمایا وسلام علی ابراہیم وسلام علی الیاسین وسلام علی نوح فی العالمین. تو جدو سارے نبیوں نے کٹھا سلام فرمایا, ارشاد فرمایا وسلام علی المرسلین, میرے سارے رسولوں تے سلام ہو گئے. قرآن مجید کا مطالعہ کر کے دیکھیے, اللہ نے انبیاء دے نام لے کے سلام فرمایا, پر جس نبی تے قرآن نازل فرمایا اس معبود دا نام لے کے ایک بار بھی پورے قرآن سلام نہیں فرمایا. کدھر ارشاد نہیں فرمایا وسلام علی محمد وسلام علی احمد, نہیں فرمایا. عرض کی تھی یا اللہ قرآن اپنے محبوب تے نازل کر کے تے دیگر انبیاء دا نام لے کے سلام فرمایا, تے جدھر اتے قرآن نازل کی تو تے سلام ہی نہیں فرمایا. فرما سونے تینوں ان سلام نہیں نہ کہنا, تینوں تے سجا کے دولہ بنا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ. اس آیت مبارکہ چا اللہ نے 3 سلام فرمائے. یاد رکھیے گا کہ آیت مبارکہ حضرت یحییٰ علیہ السلام دے میلاد دے متعلق ہے. ہو سکتا ہے کوئی نوجوان کہے کہ آسی صاحب یہ آیت حضرت یحییٰ علیہ السلام دے میلاد دے متعلق ہے, تسی حضور دے میلاد واسطے کیوں پڑھ رہے ہو؟ تو میرا موقف اور سختی نہ ثابت ہو جائے گا کہ یحییٰ علیہ السلام دے میلاد تے سلام ہو سکتا ہے تے حسین دے نانے دے میلاد تے سلام نہیں ہو سکتا. کیڑی عظمت ہے جڑے کسے اور نبی دے کول تے ہے تے دامن مصطفیٰ وچ کوئی نہیں. عظمت اوہی ہے نا جڑی حضور دے کول ہے. تو پتہ چلے آج دیگر انبیاء دے میلاد تے سلام ہو سکتا ہے, پھر کملی والے دے میلاد تے بھی سلام ہو سکتا ہے. میں اج تانوں اے عرض کرنا ہے کہ آ جڑا میلاد دا پنڈال سجے ہے نا, اے نہ سمجھا جو سانو میاں برادران نے بٹھایا ہے, سانو رب دے قرآن نے بٹھایا ہے. پڑھا قرآن جے سبحان اللہ کھو. جے تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تو میں نے انج دی تقریر بھی آن دی ہے. میں نے 21 سال مکمل ہو گئے, 22واں سال شروع ہو گیا خطابت کر دیاں. ہند سندھ دنیا میں پھر کے گلی گلی ویکھ لئیے تے مینوں پتہ ہے کہ تساں تقریر سننی کیویں دی ہے, میں سنانی کیویں دی ہے. تے سبحان اللہ نے دسنا تقریر کیویں دی سننی ہے بھائی. مینوں پتہ ہے رات 1:45 بجے بندہ سبحان اللہ کہن جو رہندا ہی نہیں. اس ویلے بولنا بھی بڑا مشکل ہوندا ہے تے بلانا بھی بڑا مشکل ہوندا ہے. مگر وہ تساں دیکھیا نا کہ پرانے دور وچ پنڈاں وچ ایک پہرے دار ہوندا سی تے اودے ایک ہاتھ وچ لالٹین ہوندی سی, ایک ہاتھ وچ اونے سوٹی پکڑی ہوندی سی. تے بزرگاں نوں پتہ سوٹی کھڑکا کے کہندا ہوندا سی جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو. انہوں بندہ پوچھے جے اساں جاگنا تینوں کیوں رکھے؟ وہ کہے گا نہیں نہیں میں لوگوں نوں نہیں جگا رہا, اصل وچ میں دسنا چاہنا کہ چوراں نوں دساں کہ میں پیا جاگنا. پہرے دار دا کام ہوندا قوم نوں جگا کے رکھنا. اسی جڑے ممبر رسول تے بیٹھے ہیں اسی انہاں دین دی سرحداں دے پہرے دار, سانو حضور نے پہرے دار رکھے. ساڈا کام ہے قوم نوں جگا کے رکھنا.
تو میں انشاءاللہ العزیز یہی کوشش کرنی ہے تو جگا کے تقریر سناوا تسی جاگن دا ثبوت دیو اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ اسٹیج والے دا حق تھوڑا زیادہ ہوندا ہے کیونکہ فرنٹ سیٹ تے بیٹھے ہوندے نے میرا ڈرائیور کہندا ہوندا کہ فرنٹ والی سواری سو جائے تے ڈرائیور نو نیند آ جاندی ہے تسی ذرا تھوڑا اونچا بول کے سبحان اللہ فرمایا جائے میں دعا کرنا شاہ جی آمین فرمان تے قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہون جڑا اس تو اونچا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا اج جاگ دے محفل جی سونے دا دیدار کرا دے ماشاءاللہ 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 ہن کام ایتھے رکھیا جی لنگر ہو رہے ہے کہ نہیں لنگر بھی ہے یہ شاہ جی اعلان کر دے تو چونکہ نقیب نے تو انہوں نے بڑا پھبا کے اعلان کرنا سی نا بھائی ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ لنگر ہے میں بھائی خطیب میں سادہ جی پوچھ لیا انہوں نے آکھیا جی ہے تسی ہون سبحان اللہ بولو لنگر ہے ماشاءاللہ تے سیانے کہندے نے جدا کھائیے ادا گائیے جدی امی نے دس کے بھیجا نا میں تینوں ساری زندگی پالے آئی مصطفیٰ دے لنگر تے او بولے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ اللہ نے رجا فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین دیوالی صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے ساری رات جاگ کے اپنے مالک دی عبادت کی تھی اللہ نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ نے فرمایا مزمل دی بکل والے آؤ ادھی رات آرام کریا کر ادھی رات قیام کریا کر قول دیوالی نے عرض کی تھی یا اللہ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے میری راتاں دے جگراتے بھی تیرے واسطے میرا قیام بھی تیرے واسطے میرا رکوع بھی تیرے واسطے میرے سجدے بھی تیرے واسطے اللہ نے رضا فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا اللہ نے فرمایا کملی والے یہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان مصطفیٰ لوگ کہندے نے قرآن وچ میلاد کوئی نہیں ہو جھلیا تو قرآن پڑھیا ہی نہیں الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن ہے ہی محمد دا میلاد اللہ فرما سلام ہوئے تیرے میلاد ہوتے جی آنکھو جے میں ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کولو تسی نہیں بولے چلو پھر کدے کروا لواں گے یہ نہیں ارادہ تے جے ارادہ ہے پھر بولو سبحان اللہ ہاتھ نہیں چکنا تے میری تسلی نہیں ہونی بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ ہو سکتا ہے میں سر شام ہی تو دس دیں تقریر شروع تھی یعنی سر شام تے تقریر والویں انج تے سر شام نہیں ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کری دے شام تو بیٹھے ہیں تے جیڑا ہوندا او کہندا ہاتھ کھڑے کر لو میں ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے دی تواڈے ہاتھ کھڑا کرن چ ساڈا کوئی فائدہ نہیں ہاتھ میں اس واسطے کھڑے کروا رہے ہیں کہ سورہ یاسین نے اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گی ہاتھ بولن گے اے جڑا موبائل جدو استعمال کر دیو نا ذرا دھیان نال کریا کرو قیامت نو ہتھاں بولنا جی اے یاد رکھو جو تسی موبائل تے لکھ دیو نا اے موبائل تے نہیں لکھ دیو تسی اپنے نامہ اعمال وچ لکھ دیو ہاں اے یاد رکھیے گا
میرا دل کردا جدوں قیامت نوں اللہ میرے اور تواڈے ہاتھ نوں پوچھے 10 بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ جو بھی کردا سی معاف کر دیو جدوں کملی والے دا نام آندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نوں بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ عارف آندے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گہنا پارا او نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا او حد بے حد درود نبی تے جیدائے دے پسارا او میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا پیرے باہو فرماندے نے میں قربان تینا تھوں باہو جنہ ملیا نبی سہارا ہو سہارا دا مطلب سونا میں قربان اینا تو باہو جنہ ملیا نبی سہارا ہو اسی قربان نہ جائیے اپنے نصیباں تو یار میں آسان کر کے عرض کرا محفل وچ بندہ آخر تے آوے تے ان بیٹھن دی جگہ کتھے ملدی ہے آخر تے جے کوئی پوچھے نا میلاد مناونا کتھے لکھے لڑنا نہیں بھائی ٹھیک ہے لڑائی نہیں کرنی آواز بلند نہیں کری دی دلائل بلند کری دینا آواز بلند نہیں ہونی چاہیے دلائل انسان دے مضبوط ہونی چاہیے جے کو پوچھے نا لڑائی نہیں کرنی بابا فرید الدین گنج شکر کل مائی کنگی دا تحفہ لے کے آئی آپ نے قبول نہ کی تھی مائی رون لگ پئی آپ نے فرمایا بی بی رونا سوئی لے کے آ مائی سوئی لے کے پیش کی تھی تے آپ نے قبول فرما لی مریدین نے عرض کی تھی حضور کنگی مہنگی سوئی سستی کنگی نہیں لئی تے سوئی کیوں لئی فرمایا کنگی وکھو وک کر دیے نا سوئی جوڑ دیے فقیر وکھ نہیں کردا جوڑ دے سانو سائیاں دسیا وکھ نہیں کرنا جوڑنا ہے جوڑنا ہے جے کو پوچھے میلاد بناونا کتھے لکھے لڑنا نہیں انہوں کہنا جھلیا تو تے محفل وچ آخر تے آویں تے تینوں جگہ بھی آخر تے ملدی ہے اس نبی دا میلاد مناون تیرا جی نہیں کردا آیا تو ساریاں امتاں تو بعد وچ تے جنت وچ تو سارے تو پہلے جانا ہے اجے بھی پوچھنا نبی دا میلاد بناونا کتھے لکھیا ہے آیا تو سارے تو بعد وچ تے جنت وچ جاویں سارے تو پہلے تے اجے پوچھنا نبی دا میلاد بناونا کتھے لکھیا ہے پیرے باہو فرماتے نے لال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو یار اسی سارے اکٹھے ہو کے اڈا پنواں والے تے اسی علاقے دے تھانے دار کول ٹر جائیے تے انہوں آکھیے شاہ جی کہ اے راتی تو ایک قاتل پکڑے تے ساڈے آکھے چھوڑ دے چھڑ دے گا اسی آکھی اسی بندے کٹھے ہو کے آئے ہیں ساڑھے لاکھ کے ایک ڈکیت چھوڑ دے چھڑ دے بے گا نہیں نا یار اسی تے سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے او دا میلاد نہ منائیے جنہیں رب تو سارے چھوڑا لینے جنہیں رب تو سارے چھوڑا لینے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو اڈا پنواں والے ہو اے فروڑ دی دکان تے جاؤ نا صبح سارا دن کھلو کے بیکھا جب بلا ایک گاہک بھی انجدہ ہوندا جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا او یار اسی تے 10 درجن کیلے لے لیے تے وچ ایک گلیا کیلا دکاندار پا دے تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دتے نے سودا کھرا لینا ہے تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے او دا میلاد نہ منائیے جنہیں سارے گلے ساڑے چولی پا لینے تے آکھیا گندے مندے مینوں دے دے کرم دی نگاہ کر کے انہاں نوں انج دا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرن گے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو پڑھا قرآن
ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کوئی شہید نہ ہو جائے مینوں پتہ ہے کئی بیلی کرو صلاح کر کے اندر اج مولوی ٹل لا لے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے بولو سبحان اللہ انج لگے جو میں محفل ہون شروع ہوئی ہے میرا جی کردا اگلے سال تک فرشتے جھک کے پنواں ول ویکھن تے ایک دوجے نوں کہن آ او جگہ سی جتھے نبی دا میلاد ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سن بنی اسرائیل والے مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی چھٹی کرنی جمعہ مسلماناں دا دن ہفتہ یہودیاں دا تے اتوار عیسائیاں دا اللہ نے عطا کیتے نبی پاک نے فرمایا جمعہ مسلماناں دی عید دا دن ہے ہفتے والے دن یہودیاں نو فرمایا ادب کرنا مچھلیاں نہیں پکڑنیاں ادھر مچھلیاں نو حکم ہویا تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے اینیاں شاہ جی مچھلیاں اینیاں مچھلیاں تے مفتی احمد یار خان نے اتھے بڑی محبت دی بات لکھی آپ فرماتے نے او جڑی مچھلی دے پیٹ چ 40 دن یونس علیہ السلام نبی رہے سن نا ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن اوندیاں سن او یاری جیڑی مچھلی دے پیٹ چ یونس نبی رہے مچھلیاں او دی زیارت لئی اوندیاں نے تے جدے شکم چ 9 مہینے کملی والا بسیا ہوئے اس ماں دی زیارت لئی فرشتے نہیں آندے ہون گے یہودی جدو دریا تے گئے تے ویکھیا اینیاں مچھلیاں تے پکڑنیاں ونی مچھلیاں منہ کڈ کے پانی چ دکھاون مچھیریاں دے دل ڈول دے سیانے آکھیا انج کرو چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ٹینکیاں بنا لو حوض بنا لو ہفتے والے دن مچھلیاں جدو نالیاں دے ذریعے ٹینکیاں دے وچ بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لواਂਗੇ تے این ہی اس طرح ہویا دریا چ مچھلیاں ہفتے والے دن انہاں دے گھراں دے سیم تک آ گئیاں ٹینکیاں تے حوض بھر گئے یہودی بڑے راضی کہ اساں مچھلیاں گھیر بھی لئیاں پکڑیاں بھی نہیں کٹھیاں بھی کر لیاں ہفتے دا ادب بھی کر لیا تے اتوار نو پکڑ بھی لواਂگے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا اور جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سننا اسے رب دے حکم نال واپس ٹر گئیاں اللہ دی قدرت نے جلال آیا کہ انہاں میری حکم عدولی کی تھی انہاں میری گل نہیں منی اللہ نے رضا فرمایا کونو کی رضا خاصی پروردگار نے فرمایا بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں نوجوانوں کچھ یہودی بندر بن گئے کچھ سور بن گئے اللہ نے انہاں دیاں شکلاں بگاڑ دتیاں کملی والے دیا غلام جدو شام نو کم تو گھر آ جائے اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کر سوچیا کر میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ جے تیری اجے شکل نہیں بدلی پھر محمد دا میلاد منایا کر کیونکہ رب تیرے ملے والا نہیں پیا ویکھدا اے تے یار دا منہ پیا ماردا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ پچھلیاں قوماں مچھلیاں پکڑ لیاں رب بندر بنا دیتے اتھے دودھ چ پانی بھی پائی جاندے دوائیاں نقلی بیچی جا رہی یہ حسن والی نہیں رون والی گل ہے جھوٹ بھی بولیا جا رہا شراب بھی پیتی جا رہی او کیڑا گناہ جڑا انہاں کیتا اساں نہیں کیتا او کیڑی نیکی جڑی اساں کیتی انہاں نے کیتی پر آ جڑی تیری میری شکل نہیں نہ پہ بگڑ دی منو قسم رب محمد دی میلاد منایا کرے صدقہ ہی سارا مصطفیٰ دا رب تیری میری شکل نہیں بگڑن دیتا اے میلاد والے دا صدقہ ہی انہیں گناہ کر کے بھی شکلہ نہیں بگڑ رہی تے میلاد کیوں نہ اسی نبی دا پھر منائیے گرامی قدر حضرات میں تینوں جو پڑھیا کرنا چے کملی والیا ادھر دے مارے کی کر دے جے کملی والیا نایوں دو ادھر دے مارے کی کر دے
ہاتھ رکھدا کون یتیماں تے ہاتھ رکھدا کون یتیماں تے ہاتھ رکھدا کون یتیماں تے مسکین بچارے کی کر دے جے کملی آؤ میں اس دن دا ذکر کراں جڑے دن تے رب سلام کر دے تھوڑا ہور بلند بولیا جس 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا سی سیدہ آمنہ فرماتی ہیں رات جا رہی تے دن آ رہا تے میں گھر چ کلی ساں کیونکہ حضور دے دادا جی دیوار کعبہ شکستہ ہو گئی تے پترا نو نال لے کے دیوار کعبہ بنا رہے آپ فرما دیا میں نے انجل لگا میرا پتر دیا ہوندہ بیلا ہو گئی ہے سیدہ آمینہ فرما دیا میں رونے لگ پئی آپ فرما دیا اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلن پہ کدیاں عورتیں اندر آ گئیاں سارے تو بڑے ری کہن لگی آمینہ رینا میں آدم دی بی بی حوا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگی مقدرہ دے نواز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں سیدہ آمینہ فرما دیا چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں فرما دیا خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا نبی پاک دی امی فرما دیا نے پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا ہاتھ بلند کر کے میرے نال نبی دا میلاد پڑھو آ گیا سونا سویرا ایک منٹ جے نہیں دل کردا تے میرے کہندے ایک باری اکھیاں بند کر کے اپنے اندر جھاتی مارو جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والدہ نہیں تے ہور کیدا ہے سبحان اللہ تے جے تیرے اندر واقعی ایمان دا سویرا پھر ہاتھ کھڑے کرو سارے کوئی نیچے نہ رکھے جڑا گھروں نبی دا میلاد منایا او ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی امی فرما دیے نہ سویرا آیا بیٹھی ماں مکہ دے اندر سامنے ملک شام دے محل نگری آ رہے نبی پاک دی پپدر صفیہ فرما دیاں اس ویلے سبب نال میں بھی آ گئی فرما دیاں میں ویکھیا کمرے چ دیوا پیا بلد آئے دیوے دی لو نظر ہی نہ ہویا وے جدھر ویکھنیاں آ گیا سونا سویرا پتہ لگے اے گلیاں گون جاون میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے اج رات سویں راتی آون خواب وچ کملی والے صبح جدھر جاوے اے پڑھدا جاوے آ گیا سونا سویرا تو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا
نوجوان ادھر نبی پاک امی دی گودی دے اندر آئے نبی کریم دے دادا جی طواف کعبہ پہ کر دے رہے سیدہ آمینہ کا بچی نو بلا کے فرماندیاں نے جا جا کے دادے نو بلا کے لے کے آؤ نوجوان بچی جا کے کہنے لگی بابا جی ذرا جلدی ہی آیا آج اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے نبی پاک دے دادا جاؤن جڑے ویلے دروازے دے اندر آئے فرماندے نے انج لگیا جی میں میرے سینے تے کسے دھکا مارے ہیں فرماندے نے دھکے نہ مارو میرا پتر آیا میں ویکھنے آیا عرشہ تو آباد آئی اپنا پتر جم جم ویکھے آجے کر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے جڑے ویلے نبی پاک دے دادا جاؤن کمرے دے اندر آئے فرمایا لے آؤ بیٹی آمینہ میرا پتر میری گودی چ دے دے لوگوں پنواں والے ہو بابا ہوئے 90 سال دا او دے 10 پتر ہون چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلا ہوئے عبداللہ وہ عبداللہ 25 سال دی جوانی چ دنیا تو ٹر جاوے او دے جان تو بعد اللہ نو محمد جیا پتر عطا کرے بابے نو کیویں دے چاہ چڑے ہون گے فرمایا لے آؤ دیے میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمینہ کمنی والا دادے دی گودی چ رکھے آؤ نالے چھم چھم رونے لگے پئیاں فرما دینے بیٹی اللہ پتر دے وے لوگ خوشیاں منا دینے رونی کیوں ہیں عرض کر دیاں بابا مینوں عبداللہ دی یاد آئی ہے اج مینوں عبداللہ یاد آئے نہیں میں رونیاں میرا پتر جم دیاں یتیم ہے میں رونیاں ابو کنوں آکھے گا میں رونیاں کدے سینے تے سویا کرے گا کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا انہوں کھڑونے کون لے کے دے گا انہوں سہرا کون کراوے گا یہ دیا مٹھیاں گلاں کون سنے گا تو آواز آئی آمینہ رہینا علم یجد کا یتیما فآبا یہ یتیم انہوں سہارے میں دے گا یہ ابو نہیں آکھے گا یہ آہد آکھے گا یہ دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حدیم جسلا دے گا یہ دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا میں دی انگلی دے اشارے تے درختان ٹوار دے گا یہ دا مٹھیاں گلان جی کرے گا پتھرا تو کلمے پڑھا دے گا یہ دا کھیڑن جی کرے گا جن کھڑونا بنا دے گا یہ دا سیر جی کرے گا میں عرشان تے بلا لما یتیمن علم یجد کا یتیمن فآوا دے سہارے میں دے گا کیونکہ یتیم نہیں یہ در یتیم ہی ساری کائنات یتیمہ دا سہارا ہی ہے اما حلیمہ دی گل نہ کریے تے میلاد دی محفل مکمل ہی نہیں ہوتی تھوڑا جا ذکر چھیڑا میں اما حلیمہ دا بھائی الحمدللہ میں ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا دعا کرو اللہ سارے دے نصیبہ چ بار بار کرے تے ہر سال کرے او 3 کمرے ایک اما حلیمہ تے آپ دے شوہر حضرت حارث دا ایک حضور دا آخری کمرہ اما حلیمہ دے بچے بچیاں دا اما فرما دی بارش نہیں سی ہو رہی قحط پہ گیا محدث ابن جوزی نے المولد العروس سے لکھا کہ لوگ درختان دے خشک پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیوں او دن میرے تے بڑے سخت پے در پے میرے تے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ عطا کیتا تے بچہ بھوکا نہ لی مر گیا میری اونٹنی پریشان رہنا فرما دیا ایک دن میری اونٹنی ٹردی ڈگ پئی او دی لت ٹوٹ گئی انہاں دنوں چ اما حلیمہ فرما دیا اللہ مینوں پتر دے دیتا میں نام عبداللہ رکھیا میرے چ اتنی طاقت ہی نہیں کہ میں اپنے پتر نو دودھ پلا سکا کچھ کھاون نو نہیں ملدا بکریاں دے دودھ خشک ہو گئے آپ فرما دیا میرا خامد حارث بھی انہاں دنوں چ بیمار ہو گئے آپ فرما دیا پیر در پہ مصیبت آمن پر اما حلیمہ دے لبا تے ایک کوئی لفظ ہر ویلے کہندی ہے ربا تیرا شکر ہے تیرا شکر ہے
اما حلیمہ فرما دیا ایک رات میں ستی تے میرے مقدر جاگ پے، ایک اچھے لمبے قد دا بابا میرے خواب وچ آیا تے مینوں کہندا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا۔ فرما دیا میں خواب وچ پیچھے گئی، بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا، ایک پیالہ بھر کے نا تے مینوں نے پیش کیتا۔ آپ فرما دیا میں ایک کوئی گھٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے۔ اما حلیمہ فرما دیا میں بڑی حیران ہو کے کہنی وے بابا تو کون ہے؟ تے بابا کہنے لگا حلیمہ میں تیرا او شکر ہاں جڑا غریبی وچ وی رب دا کری جانی ہے۔ قرآن مجید اللہ نے فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ فرماتا ہے جنہ تو میرا شکر زیادہ کرے گا میں تیرے تے نعمتاں اور زیادہ کراں گا۔ یا تسی چاہتے ہو نا کہ نعمتاں برقرار بھی رہن تے اللہ زیادہ بھی کرے تے پھر رب دا شکر ادا کریا کرو۔ اما حلیمہ فرما دی کہ میں بابے نو پوچھنی ہاں بابا جی کتھوں آئے ہو؟ تے بابا کہنے لگا میں اللہ دی بارگاہ وچ آیا تے میں تیرا شکر ہاں جے برکتاں لینیاں ہی تے مکے آ جا، اللہ دا برکتاں تے رحمتاں والا نبی آئے۔ اما حلیمہ فرما دیا سویرے جڑے ویلے میری آنکھ کھلی تے آ فرما دیا میرے کنا چ آوازاں کی آ رہی ہیں، واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے، واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے، ایک یکتا تیری گودی وچ اج گوہر پایا جانا ہے، واؤ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے۔ اما حلیمہ فرما دیا سویرے اٹھ کے میں اپنے خامد نے مشورہ کیتا، اسی بھی کو امیر بچہ لے کے آئیے ساڑھے بھی دن پھر جاؤں۔ بعد نے لکھیا 9 تے بعد نے لکھیا 13 عورتاں محلے دیاں مکے وال بچے لے من جا رہی ہیں۔ کیوں جا رہی ہیں؟ کل عمر بھائی جمعے تو سن کے آئے، یہ بڑی تفصیل درکار ہے، میں نے آدھا گھنٹہ لگ جانا ہے۔ یہ دس دیاں کہ مکے دے بچے اما حلیمہ دے محلے کیوں پل دے سن۔ بس ایک کو جملے چی گل سمجھا دے، اے گل میں ادو سمجھ آئی جدو میں مکے تو ٹریا تے میں اما حلیمہ دے پہلی بار گھر گیا نا، اس ویلے خلیفہ صاحب مکے شدید گرمی سی، مگر 2.5 گھنٹے دا سفر کر کے جدو اسی اما حلیمہ دے بنو سعد قبیلے چ گئے نا تے اتھے شدید سردی، اتھے جا کے جدو ٹھنڈیاں ہواواں تے میں لمبے لمبے سانس لے تے مینوں نہ ساواں تے ہواواں وچ نبی دے ساواں دی خوشبو آئی نا، تے مینوں پھر پتہ چلیا نبی پاک دے دادا جی نو اینا پیار سی نا پوترے نال، آکھیا سونیا میں تیری جدائی تے برداشت کر لواں گا پر تینوں مکے دی گرمی نہیں لگن دیواں گا۔ ایڈے گرم موسم چ او دور اما حلیمہ دے علاقے چ پالیا کہ دی صحت ٹھیک رہے، فصاحت تے بلاغت اس علاقے دی مشہور سی، بولیاں مٹھیاں بول دے سن علاقے والے لوگ، بچے اتھے پال دے سن کہ بچہ بولیاں مٹھیاں بولے، تے میرے نبی دی مٹھی ورگی بولی کسی دی ہو سکدی ہی نہیں۔ ککھ سواد نہ مستی اندر تے کھنڈاں بھی چک ڈٹھیاں، انہاں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں۔ اما حلیمہ فرما دیا میں اپنے شوہر نو نال لیا، گدی اتے سامان لدیا تے آپ اسی اونٹنی تے بیٹھ گئے، آپ فرما دیا میں گودی وچ اپنا بیٹا رکھیا، شوہر نو نال لیا، ٹری نا، پھر فرما دیا میں بار بار پیچھے رہ جاواں، اونٹنی دی لت ٹوٹی، میری سہیلیاں اگے لگ جاون، پھر پیچھے، پھر ملا دیاں، پھر پیچھے، پھر ملا دیاں، پھر پیچھے، آخر میں چھوڑ کے چلیاں گئیاں۔ فرما دیا میں اینا پیچھے رہ گئی کہ او مکے چو امیراں دے بچے لے کے باہر نکل رہیاں تے میں مکے داخل ہو رہی۔ رواج ایسی کہ لوگ آ کے نا سہیلیاں تے تائیاں تے کعبے دے بیڑے چ بیٹھ جاندیاں نے، جدوں ضرورت ہوندی ہے او کعبے چ آ کے اپنی من پسند آئی لے جاندے۔ اما حلیمہ فرماتی جدوں میں پہنچی نا مکے تے ادھی رات دا ویلا سی، اما حلیمہ فرماتی جڑے ویلے میں کعبے چ آئی اوتھے بندہ پرندہ ہی کوئی نہیں، کعبے دے دروازے تے کھلو کے اما حلیمہ نے بیت اللہ ول ویکھیا،
تے رو کے کہنے لگی کعبے والی آؤ ایک کونج ماڑا بنایا آئی میرے مقدر بھی ماڑے بنائے نہیں حلیمہ فرما دیا میں ٹری ٹری کعبے دیکھو آلائی کعبے دا پردہ پھڑ کے رو پئیاں حلیمہ فرما دیا میں کعبے والی آؤ بڑی دوروں آئی عرض کر دیا نے میرے علاقے قید پہ گیا ہے میرا خامد بھی بڑا بیمار ہے یا اللہ خامنوں ملدا کچھ نہیں میری اونٹنی دا بچہ بھی مر گیا ہے میری اونٹنی بھی بیمار ہے میرے جنی طاقت نہیں اپنے بچے نوں دودھ پلا لواں حلیمہ کعبے دا پردہ پڑھ کے روئی جا رہی ہوں تے کہندیاں کعبے والے آ میرے والدیان کر پوری کائنات میرے جنہ غریب کوئی نہیں کعبے چوں آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں وہ آ گیا ہے ہوتے جنہ امیر کوئی نہیں اما پردے پھڑ کے رو پئیاں کہہ لگیاں کعبے والے آ میں بہتا نہیں منگدی میری جولی چ رحمت دا قطرہ پاواں دے کعبے چ آواز آئی رونا تو تے رحمت دا قطرہ پئی منگنی ہے اساں دو جہاں دی رحمت تیرے لئی رکھی ہوئی اساں دو جہاں دی رحمت تیرے واسطے نعرہ رسالت نعرہ حیدری عبد عمران عاصی صاحب شہزادہ سیالکوٹ فخر پاکستان اساں تے دو جہاں دی رحمت تینوں دے اندر پروگرام بنایا ہے حلیمہ فرما دیا مینوں کی پتہ سی میری دعا اتنی جلدی قبول ہو جانی ہے تصور کر اکھیاں بند کرے حلیمہ نہ کعبے دا کنڈا پھڑ کے رو رہی تے پیچھے سے نے کعبے دے دروازے چوں آواز آئی کوئی دائی ہے اندھیرا سی نا تے اما حلیمہ انج کر کے مڑ کے ویکھیا ج ادھی رات ویلے خلاف معمول کوئی دائی لینا آیا اما انج مڑ کے ویکھیا تے کعبے دے نا پیچھے سے نے کعبے دے دروازے چ ایک بڑا سوہنا جا بابا اما غریب نہیں سی نا دوڑ کے گئی تے جا کے کہندی جی میں دائیاں بابا جی فرماندے تیرا نام کی ہے اخی حلیمہ تیرا قبیلہ کیڑا ہے جی بنو سعد بابا جی سوچی پہ گئے تے کہندے نے حلیمہ حلم چوں نکلیا سعدیہ سعد چوں نکلیا تے گلاں تے دوویں ٹھیک نے بابا جی نے فال نکالی فرماتے نے سعدیہ سعد چوں نکلیا تے حلیمہ حلم چوں نکلیا گلاں دوویں ٹھیک نے تے بابا جی مسکرا پے حلیمہ فرما دیا میں بابا تیرے متھے دا محراب ویکھاں کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے تیرا لباس ویکھاں مکے دا چودھری لگنا ہے تے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا کہن لگا نہیں بی بی میں ہسیا نہیں میں تے تیرے مقدرہ تے ناؤد پیا کرنا میں کعبے دا متولی ہوں قریش دا سردار ہوں میرا نام عبد المطلب ہے اج 3 دن گزرے میں کعبے دا دوا پیا کردا سا مینوں کعبے چوں آواز آئی عبد المطلب اپنا پوترا کسے نوں نہ دیویں دائیاں بڑیاں ہون گیاں پیچھے کماڑی جی حلیمہ آوندی آ او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی آ ایمان بڑا پکا کلی کچی ایمان پکا اما حلیمہ نے نا انج کر کے مڑ کے کعبے وال ویکھیا تے کہندیاں کعبے والیا معاف کری تو مینوں ہی ماڑا بنایا میرے مقدر نہیں ماڑے بنایا اجے میں مکے آئی نہیں تے میرے نا دیاں دھماں پے بھی گئیاں تسی ہور اولا بولو تانوں نظر ہی نہ لگ جائے مینوں پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ بس میں تو اما حلیمہ دے بیڑے چھڑ کے آ جانا ہے جنہیں میرے نال چلنا بولے سبحان اللہ اما حلیمہ حضور دے دادا جی نو کہندی حضور چلیے حضور دے دادا جی کعبے مکے دی گلی چ اگے گئے تے اما حلیمہ پیچھے پیچھے اما حلیمہ فرما دیا کہ میں رستے چ پہ سوچ دی جاواں گی تے کواں گی کعبے دے متولی دا پتر ہے چودھریاں دا پتر ہے تے بچہ تے پال دیواں گی پر میں اینیاں بکریاں لینیاں نے
میں انہیں پیسے لینے نے میں انہیں تحفے بھی لواں گی میں تقاضا کراں گی آپ فرما دیے سوچ دی مکے دی گلی چ جاواں حضور دے دادا جی ایک گھر چ داخل ہو گئے تے میں گلی چ کھڑی تھوڑی دیر دے بعد نا ایک نسوانی آواز آئی یعنی سیدہ آمینہ دی آواز آئی حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دیے جدو میں اندر گئی تے میں ویکھیا تے ویڑا نور نالا نور اما حلیمہ فرما دیے ویڑا نور نالا نور تے میں سوچی پہ گی او کتھے وے جدلی میں آئی ہاں اما فرما دیے میں جکر کے نکرے وچ ویکھیا تے او سامنے حضور دا پنگھوڑا تے آپ پہ پیا جھولے ہے الخصائص الکبریٰ پڑھ کے دیکھو امام جلال الدین سیوطی فرماتے ہیں فرشتے جھولا جھولاندے سن تے آپ ہی جھولا اما حلیمہ فرما دیا میں ویکھیا کمرے چ جنہ نور ہے نا سارا پنگھوڑے چ پیا نکلدا ہے آپ فرما دیا میں ٹوری جدو پنگھوڑے دے قریب گئی نا تین طرح دی روایت سفید کالا یا سرخ رنگ یا سبز رنگ دا کپڑا سی میرے نبی دے رخ انور تے حضور نیند فرما رہے اما حلیمہ فرما دیا میں ویکھیا کپڑے وچ نور دیاں لاٹاں پیاں باہر نکلدیاں فرما دیا میں اپنا گھٹنا لگا کے نا اس طرح پنگھوڑے نو روکیا روک کے تے اے اس طرح کر کے میں جدو حضور نو گودی چ چکیا نا ہن عمر میاں میں کیڑا رنگ پیش کراں جدو چکیا حلیمہ نے بے جدو چکیا حلیمہ نے سونے دا نام سن کے سر چک لے یتیمہ ہن بولو سارے کوری سبحان اللہ اما حلیمہ فرما دی میرے ہاتھ پہ کمب دے تے میرا جسم پہ ڈولے تے فرما دی دل میرا دھڑکے کہ حلیمہ ہورے کنہ کو سونا ہوئے کپڑے وچوں نور دیاں لاٹاں پیا نکل دیاں نے یہ نہ سمجھا جے میں کوئی روایتی گلاں کر رہا رب کعبہ دی قسم درجنوں کتاباں دے میں ڈھیر لگا دے وائن واقعات دے دلائل ہوتے میں نہ جانے کتنی سینکڑوں کتاباں دا نچوڑ تانوں سنا رہا اما حلیمہ فرما دی جدوں میں جو گودی چ اٹھایا نا تے آپ فرما دیاں ہاتھ پہ کمب دے تے دل پہ دھڑکے تے میں اس طرح کمب دے ہاتھاں نال حضور دے روح انور تو جدو اے کپڑا چایا نا تے اما حلیمہ فرما دیا میں تے دل پھڑ کے بھی آ گئی دل پھڑ کے بھی آ گئی اما حلیمہ فرما دیا پھر میں ویکھیا ایک ماہ مدن گورا سب بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سب بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سب بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا میں ویکھ اپنے آپ نو کہنی نہیں اینا سونا اما حلیمہ فرما دیا مینوں خیال آوے نہیں حلیمہ جدے ویڑے دا آ حال او دے چہرے دا کی حال ہوے گا پر جدوں ویکھیا نا تے نوجوان اما حلیمہ سرکار نو گودی چ لے کے لوری سناون لگ پئی میں کیڑا کیڑا رنگ دیواں حلیمہ میرے نبی ول ویکھی جاوے تے ویکھی جاوے تے گودی وچ اٹھا کے اما حلیمہ نبی پاک دے چہرے ول ویکھ کے فرما دیاں نے جدوں چکیا حلیمہ نے اے جدوں چکیا حلیمہ نے اے سونے دا نا سن کے تے سر چک لے یتیمہ نے ڈالے سارے پکار کے کہندے نے عربی سلطان آیا بھائی کوئی عربی سلطان آیا
اے نیویاں اچیاں دے سونا فرق مٹانا آیا. میرے آقا علیہ السلام نے ویکھ کے نا تے اما حلیمہ تے ہن واری تے قربان جاوے. سیدہ آمینہ فرماتی ہیں حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہے. ہن میرا جملہ سنو اما حلیمہ حضور ول ویکھ کے نا تے متھا چوم کے کہندی ہے ہن کی لینا ہے. جنوں اے لب جے انہیں رب تو ہور کی لینا ہے. اما حلیمہ فرما دیا نے پہلا جدو گلی چائی سا تے آمنہ میں سوچ دی سا بکریاں بھی لواں گی تحفے بھی لواں گی میں انہیں پیسے بھی لواں گی. تے اما آمنہ فرما دیا ہن کی خیال ہے. تے سیدہ حلیمہ فرما دیا ہن تیرے مال دی لوڑ نہیں بس تیرے لال دی لوڑ ہے. مینوں اپنا لال دے دے. گرامی قدر حضرات اما حلیمہ 3 دن حضور دے گھر رہی. کنے انہاں 3 دناں چ کی گلاں ہوئیاں سیدہ آمنہ تے اما حلیمہ دیاں. یہ تے پھر ایک عجیب داستان ہو جائے گی. بس 3 دن دے بعد جدوں اما حلیمہ گودی چ اٹھا کے حضور نو ٹریاں نا تے آپ فرما دیا کہ او جڑی اونٹنی لت ٹوٹی سی نا جدی تے میں انہوں گلی چ بٹھا کے آئی سا. جدو اما حلیمہ حضور دے گھر چو نکلیاں نا تے روایات چاہتا ہے کہ اس اونٹنی نے سانس تے سانس تے ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے اونٹنی گوڑیاں تو سر چوک کے کہندی کدھر اوئی تے نہیں آ گیا. جدیاں 1,24,000 نبی اڈیکھیں کر دے گئے نا. روایات چاہتا ہے کہ اونٹنی نے جدو اما حلیمہ دی گودی چ حضور نے ویکھیا نے کعبے ول منہ کر کے 3 واری سجدہ کیتا تے کہندی ہے کیڑے منہ نال تیرا شکر ادا کراں. مینوں کی پتہ سی کہ میں کوجی دی سواری لی نبیاں دا امام تے دولہا پہ آندا ہے. نوجوانوں اما حلیمہ جڑے ویلے سواری تے بٹھا کے ٹریاں ہن میں لمبی گل نہیں کردا کی راہ دے اندر ہویا پھر کدی عرض کراں گا. اما حلیمہ دی سواری جا رہی دوڑ دی جا رہی فرما دیاں کرنا چ آواز آندیاں نے بڑی تو نے توقیر پائی حلیمہ بڑی تو نے توقیر پائی حلیمہ بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کدائی حلیمہ. اما حلیمہ فرما دیا انہیں میری سواری قدم رکھ جڑے ویلے چک دیے تھلیوں سبزہ گیا دائے او تائیاں جڑیاں دل پہلے مکھیوں ٹریاں. اما حلیمہ دی ڈاچی چھا کر کے کولوں گزر گئی. ایک دائی دوسری نو کہنے لگی نہیں لگدا حلیمہ گئی ہے. تجھی کہنے لگی نہیں حلیمہ کتھے او تے جے مکے جے پھر دی ہوئے گی. ایک کہنے لگی نہیں پیچھو تے حلیمہ ہی لگ دی ہے. ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سن جاؤ اج حلیمہ کدیاں سن دی ہیں حلیمہ دے نا دی وکھرے نے. ایک کہنے لگی نہیں حلیمہ کہ تو بلا دی سے اسی نہیں سا بول دیاں اج اسی بلانیاں تو نہیں بول دی. نہیں لگدا مکیوں سواری بدل آئی ہیں. اما حلیمہ مڑ کے فرما دیا نہیں سہیلیوں سواری تے اوئی پرانی ہے میں مکیوں سوار بدل کے لے آئی. سوار بدل گئے نے. اما حلیمہ بس گھر آ گئی. ہن کی ہویا کیویں آئی مینوں کئی گھنٹے الحمدللہ درکار دسن چ بڑا طویل عنوان ہے. اما حلیمہ گھر لے گئی. 7 بکریاں سن. کنیاں دودھ ایک نہیں سی دے دی. حضور آئے 700 بکریاں ہو گئی. اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی بہن سی. انہاں دا نام سی حضرت خولہ. ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگے نہیں پہن حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں. فرما دیا کیوں تے کہنے لگے تیرے کول تے پیسے نہیں سنوں تے رات نو دیوے چ تیل ہی پا کے بالے ہن تے ساری رات ہی دیوا بالی رکھنی ہے. تے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا رب کعبہ دی قسم ہے جدوں دا آ سونا آیا میں تے دیوا ہی بالنا چھڑ دیتا ہے. یہ تے میرے سونے دا نور ہے. امام ابن ہشام نے لکھیا کہ آنٹ گوار دیاں عورتاں اپنے بچے نو مار کے کہندیاں سن وے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے. تے بچے رو رو ماما نو کہندے نے اوتھے ہی چارنے ہاں فرق اینا ہے اماں تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں کملی والا چاردا ہے. بس آخری گل تے میں اجازت کوئی فرمائش نہ کریو. قریب ایک کنواں اج بھی وہ موجود ہے. میں زیارت کر کے آیا نہیں قریب کنواں ایک کوئی پنڈ چ کنواں سی.
وہ جڑیاں عورتاں مکے تو بچے لے کے آئیاں نے، ایک دن اماں حلیمہ نو آ کے کہندیاں نہیں حلیمہ ساڈے پنڈ چ اکو ہی پانی دا کھوہ ہے تے بچے پیشاب کردے نے، کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے، اسی ساریاں کٹھیاں ہو کے روز کپڑے دھون جانیاں، بستر دھون جانیاں، تو کدے نہیں آئی؟ اماں حلیمہ فرماتی ہے مینوں کدے لوڑ ہی نہیں پئی۔ ایک بول کے کہنے لگی نہیں تیرا بھی مکی ساڈے بھی مکی، تیرا بھی عربی ساڈے بھی عربی نے۔ اما لیما فرما دیا نہیں تو آٹے بھی مکھی میرا بھی مکھی، تو آٹے بھی عربی میرا بھی عربی، پر تو آٹے میرے ورگے نہیں میرا تو آٹے ورگا نہیں۔ کہنے لگی علیما فرق کی ہے؟ فرما دیا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں نے، میرا محمد پلیتا نو پاک کر دیں دا، پلیتا نو پاک کر دیں دا، کیونکہ وَيُزَكِّي ہم دیا شانہ لے کے آیا، مزکی بن کے آیا ہے۔ اس سینے چا دل بھی پتہ بڑے سیانے پراؤ دو میں تسی بیٹھ جاؤ، میں بھی تھوڑا جیسا ہاں اس سینے چا دل پاک کر دیں دا۔ یا قلبی والا واقعہ بڑی بار میں تھک گیا، سچی گل میں تھک گیا بھائی، کیونکہ میں ساری رات سفر چ گزر گئی، کل بھی 2 تقریریں، آج بھی صبح بھی 2 تقریریں کرنیاں نے، میں بھی انسان ہوں بھائی، لہٰذا پھر کدے انشاءاللہ آئے پھر کدے تیرے پسر رکھے۔ اما لیما دی لوری سن لو بس 2 منٹ۔ اما لیما فرما دیا 3 مہینے دی عمر تے حضور ٹرن لگ پے، تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ میں عرض کیتا ہے 3 مہینے دی عمر تے چیزاں نو پکڑ کے چل دے سن، 6 مہینے چ دوڑ دے سن، 9 مہینے چ تیر اندازی کر دے سن۔ انج خلیفہ صاحب اما حلیمہ پوچھا تے ہوئے گا ایڈیاں بھی کادیاں کالیاں نے جی، تے آکھیا اماں جی پچھلے نبیاں دی عمر 1000 سال، ساڈی 63 سال عمر ظاہری، 40 سال نبوت دا اعلان نہیں کرنا، پیچھے 23 سال رہ گئے، وہ 23 سالاں دی راتاں رب نال گلاں کرنیاں، پیچھے دن رہ گئے، انہاں دناں چ ابو بکر نو صدیق اکبر بنانا، عمر نو فاروق اعظم کرنا ہے، عثمان نو حیدر کرار نو میں عظمت دے تاج پہنانے نے، تے اساں کوئی پگوڑے چ تے نہیں نہ بیٹھا رہنا۔ کملی والا نو ٹر دیاں وے کہ اما لیما فرما دیاں وے باقیاں چالاں، وے باقیاں چالاں بالیا، ذرا ہولی قدم اٹھایا کریں، تے کھیڈ ل میری گود اندر، وے تم بار نہ کھیڈن جایا کریں۔ فرما دیا وے تو چڑھے جوانی خیر دی، تینوں نظر نہ لگے غیر دی، میں بھی منا کے ویکھ لواں، وے تم کدے کدے رس جایا کرے۔ اللہ تعالیٰ حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا سلام پڑھو کو ساتھی بھائی۔ اللہم صلی اللہ سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وصحاب سیدنا مولانا محمد وبارک وسلم۔ الہی نبی پاک دے صدقہ سڑی اجدانہ حاضری قبول فرما۔ تمام میاں برادران جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام کیتا ہے دا ثواب انہاں دی والدہ نو پہنچا کے نبی پاک دی امی دا صدقہ درجات دی بلندی فرما، انہاں دی قبر نو منور فرما، انہاں تمام برادران دے اندر آپس اتحاد اتفاق محبتاں دی دولت نصیب فرما، دونوں نزدیک تو جتنے احباب آئے ہر قدم تے نیکی دے ذخیرے عطا فرما، بے اولاداں نو نیک تے صالح اولاد نبی پاک دے میلاد شریف دے صدقے عطا فرما، تینوں تیرے معبود دے بچپن دے حضور دے بچیاں دا واسطہ ساڈیاں اولاداں نو بھی نیک تے صالح لمبیاں زندگیاں سے تو تندرستی والی عطا فرما، انہاں نوجوانوں نے الہی نیک تے صالح اولاد نبی پاک دے صدقے جو عطا فرما، الہی نبی پاک دے تمام غلاماں دے اپنی خصوصی رحمت کرم تے فضل دا نزول فرما، مولا بیماراں نو صحت کامل عاجلہ نافع عطا فرما، عمیر صاحب نو اور انہاں دے چاچو جان اور دیگر انہاں دے اہل خانہ اور دیگر تمام برادران جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام کیتا، الہی تمام رزق حلال رزق کشادگی تے وسعت
برکت عطا فرما سانو حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما دکھیاں دے دکھ دور فرما پریشان حالت دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما نبی پاک دی دعاواں دا صدقہ الہی سانیاں دعاواں نو مستجاب فرما بھائی محمد ماجد صاحب دے درجات دی بلندی فرما انہاں دی والدہ بیمار نے نبی پاک دی امی دا صدقہ الہی انہاں نبی سے کامل عطا فرما بھائی ماجد صاحب اور دیگر تمام احباب جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام کیتا الہی انہاں دے والدہ دی قبر نو منور فرما الہی قبر دے اوتے اپنی خصوصی رحمت دا ہمیشہ نزول فرما سانو سارے نبی پاک دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری مرت حج نصیب فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و علیہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.